فرمایا اے معاذ بن جبل اللہ دیاں بندیاں دے حقوق دی پاسداری کریں. یہ گلاں کردے آندے پین کسے نو گال نہ کڈی. حضور کردے پین ادھر مدینے دی حد آ گئی جتھے تک حضرت معاذ نو الوداع کرنا سی. ہن اللہ دے محبوب نے قدم مبارک روکے. حضور نے اپنا رخ پاک مدینہ پاک ال کر لیا ہے. حضرت معاذ دی سواری یمن المو ہے. حضور نے اپنا رخ مدینے ال کر لیا ہے. سرکار نے فرمایا اے معاذ ایک گل غور دے نال سن لے. دین اسلام دے اندر جڑی بات میں ابتدا بنیاد عرض کیتی ہے تقریر دی، فرمایا معاذ دین اسلام دے اندر کسے کالے نو کسے گورے دے اوپر کسی عربی نو کسی اجمی دے اوپر کوئی برتری نہیں، کوئی فضیلت نہیں. دین اسلام دے اندر او بندہ فضیلت رکھدا ہے، او بندہ مقام رکھدا ہے، او بندہ مرتبہ رکھدا ہے، او بندہ عظمت رکھدا ہے، شان رکھدا ہے جڑا اللہ کولوں ڈرن والا ہے، جیدے دل دے اندر اللہ دا ڈر ہے، متقی ہے، پرہیزگار ہے. ایتھے نسلاں برادریاں تے علاقیاں دا امتیاز نہیں، بس اللہ کولوں ڈرن والا ہوئے وہ اللہ دی بارگاہ دے اندر مقام رکھدا ہے، مقبول ہے تے منظور ہے. ایتھے تک نصیحت دیاں گلاں کرنے تو بعد فرمایا معاذ تو یمن ول چلے ہے، تو 1 سال تو بعد واپس آنا ہے. غیب دیاں خبراں ویکھنا کنیاں ارشاد فرمائیاں. فرمایا تو 1 سال تو بعد واپس آنا ہے، تیری ہن میرے نال ملاقات نہیں ہونی. ایک غیب دی خبر ارشاد فرمائی. پھر فرمایا میرا وصال ہو جائے گا، تو 1 سال تو بعد جدوں واپس مدینے آئے گا میرا وصال ہو جائے گا، تینوں میں نظر نہیں آواں گا. صحابی رسول نے جدوں کلاں نال اللہ دے محبوب دی جدائی دی خبر سنی اکھاں نم ہو گئیاں، اکھاں دے اندر آنسو جاری ہو گئے. جدائیاں تا بھائیاں دیاں برداشت نہیں ہوندیاں، ماں باپ دیاں جدائیاں برداشت نہیں ہوندیاں. اے تا اللہ دے محبوب دی جدائی ہے جنہاں نال اصحاب ماں باپ نالوں زیادہ، بہن تے بھراواں عزیزاں تے بچیاں نالوں زیادہ جنہاں نال پیار کردے سن. حضرت معاذ رون لگے. فرمایا معاذ جدوں تو 1 سال تو بعد واپس آنا ہے، تو میری مسجد دے اندر آئے گا، تینوں میرا منبر خالی نظر آئے گا، مصلی خالی نظر آئے گا. اے معاذ تینوں میری تربت نظر آئے گی، مصلی خالی نظر آئے گا، منبر خالی نظر آئے گا، میرا مزار نظر آئے گا. اے بھی غیب دی خبر دیتی کہ میرا مزار جنت البقیع دے اندر نہیں مسجد نبوی دے اندر بنے گا. اللہ دے محبوب کتنی عظمت رکھ دیں، کتنا شان رکھ دیں. صحابی نے جدائی دی خبر سنی تے اکھاں دے اندر آنسو جاری نے، زارو قطار روئی جاندے. سرکار دلاسا دے کے الوداع کر دیتا. معاذ بن جبل یمن دے اندر پہنچ گئے. 1 سال گزر گیا ہے. صحابی رسول یمن دے اندر لوگاں دے درمیان فیصلے کر دیاں. ربیع الاول دا مہینہ آن تو پہلے حضور نے زیارت کروائی سی. خواب دے اندر آ کے دسیا سی کہ معاذ طبیعت ذرا ناساز ہے. پھر چند دن گزرے، ربیع الاول آ گیا. 3 ربیع الاول دی رات ہے. عشاء دی نماز جماعت کروا کے اپنے حجرہ پاک اندر آ گئے. وداع پڑھ کے حضرت معاذ بن جبل آرام کرن لی بستر دے اوپر لیٹ گئے. اکھ لگی، قسمت جا گئی، اللہ دے محبوب دی زیارت ہو گئی. سرکار خواب دے اندر آئے. خوش نصیبانو اللہ دے محبوب دی زیارت ہوندی ہے تے جلوے دیکھ دیں. حضرت معاذ بن جبل خواب عرض کر دیں حضور طبیعت مبارک کیسی ہے؟ سرکار نے فرمایا معاذ تو اجے تک یمن نہیں چھڑیا، میں مدینہ چھوڑ کے اپنے رب دے حضور حاضر ہو گیا. بس اتنی گل سنن دی دیر سی، اکھ کھل گئی. اکھاں دے اندر زارو قطار آنسو جاری ہو گئے تے رون لگے. حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ اتنی اچھی آواز نہ رونا شروع ہو گئے کہ مسجد دے ہمسائے بھی آواز سن کے ہجکیاں دی مسجد دے اندر آ گئے. پوچھ دے حضرت جی خیریت ہے، کیوں پہ روندے ہو؟
فرمایا حضور دا وصال ہو گیا ہے، سواری دا انتظام کرو، میں مدینہ پاک جانا چاہنا، ہجوم لگ گیا ہے، احباب دا جمع غفیر ہے۔ ایک بندہ عرض کردا ہے اے معاذ بن جبل تسی قاضی وقت ہو، ساڈے درمیان قاضی ہو، صاحب علم ہو، تانوں پتہ ہے کیویں دسو، تانوں خبر ملی ہے کہ حضور دا وصال ہو گیا ہے۔ فرمایا حضور خواب اندر آئے، کہندا تسی قاضی ہو، تانوں پتہ ہے خواب حجت نہیں، خواب دین اسلام دے اندر خواب تے فیصلہ نہیں ہو سکدا، تہاڈا خواب ہو سکدا ہے سچا نہ ہوئے۔ روندیاں روندیاں اندیاں اکھاں چکا پا کے فرمایا میں صحابی رسول ہاں، زندگی دے اندر ایک مرتبہ لئی ہزارہ مرتبہ اللہ دے محبوب دی زیارت کیتی ہے، مینوں پکا یقین ہے حضور دا وصال ہو گیا ہے، تسی سواری دا انتظام کرو، میں مدینہ پاک جانا چاہنا۔ ادھر سواری دا انتظام ہو گیا، آپ یمن تو مدینے وال چل پے، ادھر مدینہ الرسول دے اندر اصحاب پیمبر دی کفیت میں چند جملیاں دے اندر کس طرح بیان کر دیاں۔ او اللہ دے محبوب دے عاشق سن، او اللہ دے حبیب دے غلام سن، او عام مستیاں نہیں سن، انہاں تن من دھن گھر بار ہر چیز اللہ دے محبوب تو قربان کیتی سی، کیونکہ عشق سچا نصیب گئے عاشقاں دا، عشق سچا نصیب گئے عاشقاں دا، عاشق عشق سرور نال سجدہ رات سجدی نال تاریاں دے، دل سورج دے نور نال سجدائے سولی چڑھ جانا، بھیت کھولنا نا، تختہ دار منصور نال سجدہ قسم رب دیے نشان آکھاں، سارا جگ پیا حضور نال سجدہ ہے۔ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ سواری پکڑی یمن تو مدینہ پاکل، ادھر مدینے دے اندر صدیق پاک نے روندیاں روندیاں خط لکھیا، حضرت معاذ نو بلان لئی خط لکھیا جس دے اندر حضور دے وصال دی خبر درج کیتی، تے خط حضرت عمار بن یاسر نو دے کے فرمایا عمار یمن وال چلا جاؤ، حضور دے غلام معاذ بن جبل نو لے کے آؤ، جنہوں 1 سال پہلے حضور نے اپنی دستار سار تے سجا کے رخصت کیتا سی، جا اس نو لے کے آؤ۔ عمار بن یاسر مدینیوں نکلے ہوئے، ادھر حضرت معاذ بن جبل آندے پین، اگلیاں راتاں دے اندر انہاں دوواں صحابیاں دیاں سواریاں ایک دوسرے دے قریب چوں گزریاں، معاذ بن جبل روندے پیسن، رون دی آواز عمار بن یاسر دیاں کلاں دے اندر آئی ہے، تے عمار بن یاسر پوچھ دین او رون والیا کون ہے؟ فرمایا تسی کون ہو؟ میں عمار بن یاسر ہاں، حضور دا وصال ہو گیا ہے، میں معاذ بن جبل نو لین لی جا رہے ہوں، بس کرنا نڑ اللہ دے محبوب دی خبر سنیے، غش پہ گیا تے زمین تے بے ہوش ہو کے گر گئے۔ عمار بن یاسر جان گئے جڑا اللہ دے محبوب دے وصال دی خبر سن کے زمین تے غش کھا کے ڈگ گیا ہے، اے یا صحابی رسول یا عاشق رسول قریب آئے، چہرہ مبارک نو جدو غور نال دیکھیا، اے تا معاذ بن جبل لے ہوش دے لائی، دوویں صحابی سین نل لگ کے روئے۔ ہن معاذ بن جبل مدینہ پاک آئے، آگے فرمانے سب تو پہلے میں حضور دی پیاری لختے جگر سیدہ زہرا بطول دی بارگاہ دی اندر جاواں گا، سیدہ پاک دے کولوں پوچھاں گا حضور نے ظاہری حیات دے آخری ایام کنج گزارے نے، ایام وصال کنج گزرے نے،
دروازے تے آئے دستک دیتی سیدہ پاک حسنین کریمین نو فرماندیاں بیٹا پردہ کر دیو دروازہ کھول دیو میرے باپ دا صحابی آیا ہے پوچھن لئی کہ کیویں میرے باپ دی ظاہری حیات پاک دے آخری ایام گزرن دروازہ کھولیا پردے دے پیچھے آگے معاذ بن جبل بہ گئے پوچھ دین سیدہ اللہ دے محبوب دی ظاہری زندگی دے آخری ایام کنج گزرے نے دھیاں نو باپا نال بڑا پیار ہوندا ہے بڑی محبت ہوندی ہے پر میں بات خاتون جنت دی پیا کرنا سیدہ زہرا بطول دی پیا کرنا جتھوں محبتاں دی خیرات ملی ہے جتھوں وفاواں تے محبت دا درس ملی ہے سیدہ پاک دی بارگاہ معاذ بن جبل عرض کر دیں ذرا بیان کرو حضور دی ظاہری زندگی دے آخری ایام کنج گزرن بیٹی زہرا بطول جئی ہوئے تے محبوب دے وصال دیاں گھڑیاں نو کنج بیان کر دے 6 ماہ زندہ رہیاں حضور تو بعد کسی نے ہسدیاں نہیں ویکھیا کسی نے مسکرانیاں نہیں ویکھیا حضور دی جدائی دے اندر رویا کر دیاں سن رات دن صبح آیا کر دیاں سن کیونکہ میاں صاحب فرماندے نے وچھڑ گیا دی یاد ستاوے وچھڑ گیا دی یاد ستاوے ایک پل چیل نہ آوے سنجم سنجیاں گلیاں دی سر تے ویڑا کھان آوے سیدہ رو رہی ہیں کوئی بھی لمحات بیان نہ کر سکیاں معاذ بن جبل اٹھے ان مسجد نبی والا ہے ایک پیر مسجد دے اندر ہے ایک باہر ہے او سال پہلے دیاں گلاں یاد آ گئیاں کہ معاذ تو 1 سال بعد یمن تو واپس آنے حضور نے فرمایا سی تین مصلی خالی نظر آئے گا تین منبر خالی نظر آئے گا اور گلاں او محبت برے لمحات او واقعات یاد آئے دستار مبارک حضور نے اپنے ید اللہ والے ہتھاں نال سارتے سجائی سی سواری تے بٹھایا سی مہارا پکڑیاں سن او قربت دے لمحات او محبت برے انداز تے شفقتاں یاد آئیاں تے صحابی رسول دیاں اکھاں جو زارو قطاراں سو جاری نے مسجد نبوی اج کھلو کے حضور دا منبر جدوں خالی نظر آیا تے مصلی خالی نظر آیا روئی جاندے آنسو بہائی جاندے خواجہ غلام فرید کوٹ مٹھن دا تاجدار کہندے کفیت کی ہونی ایک سجنہ دی جدائی تو بعد آپ فرماندنی اچیاں لمیاں لال کھجوراں اچیاں لمیاں لال کھجوراں تے پتر جلان دے ساوے غلام فریدہ اوتھے کی بسنا جتھے یار نظر نہ آوے اے صحابی رسول دی کفیت ہے اللہ دے محبوب علیہ السلام دی جدائی تو بعد اس لئی اسی بھی اس جہان تو ایک نہ ایک دن رخصت ہو جانا ہے چلے جانا ہے موت برحق ہے اس جہان تو جانا ہے مولا علی شیر خدا دا قول ہے فرمایا زندہ لوگاں لی سب تو بڑا عبرت دا پیغام اے ہے کہ ایک نہ ایک دن اس جہان نو چھوڑ جانا ہے ایک نہ ایک دن اس جہان تو رخصت ہو جانا ہے موت عبرت دا سب تو بڑا پیغام ہے مولا علی دا قول ہے کہ زندہ لوگاں لی سب تو بڑا عبرت دا پیغام موت ہے اگر اسی اس نو سمجھیے تو آئے گا ٹائم آ جائے گا جدو وقت آئے گا اللہ دے حضور پیش ہونا پے گا ٹاس تو ماس بھی انسان نہیں ہو سکتا جدو مالک دی بارگاہ چ حکم آ گیا
اللہ دے محبوب علیہ السلام دے غلاموں، اے رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم دی کفیت ہے۔ رسول پاک نے اپنے وصال پاک نو خود اپنی پاک زبان دے وچوں ارشاد فرمایا۔ نبی خدا صلی اللہ علیہ وآلہ وسلم نے آج ساڑھے کل محلت ہے، وقت ہے، چھوٹ ہے، سانو اچھائی دی طرف نیکی والے پاسے آ جانا چاہیے۔ تفسیر عزیزیہ دے اندر یہ بات درج ہے کہ اللہ رب ذوالجلال نے اسرائیل علیہ السلام نے پوچھیا کہ کدی روح قبض کرن لگیاں تین ترس بھی آیا؟ دو موقع مولا جدوں ترس آیا ہے۔ کیڑے کیڑے موقع؟ مولا ایک موقع ہو ہے کہ ایک بچہ اپنی ماں نال سفر کر رہا سی کشتی دے اندر، یا ماں سی یا بچہ سی، حکم ہویا کہ اس دی ماں دی روح قبض کر لو۔ مالک میں اس دی ماں دی روح قبض کر لئی، ترس ادوں آیا کہ اس بچے دا ان کی بنے گا۔ دوسرا موقع، مولا جدوں شداد نے زمین تے جنت بنائی اتنی محنت نال، ایک پیر اندر ہے ایک باہر ہے، تے حکم ہویا ہے دی روح قبض کر لے۔ ادوں بھی ترس آیا بھی مولا نو ایک نظر دیکھ ہی لین دیندا، میں تا تیرے حکم دی مالک تعمیل کیتی، بھڑکا کے زمین تے ماریا۔ اے دو موقع نے۔ فرمایا اسرائیل سن میریاں بے نیازیاں، او جس ماں دی روح قبض کیتی سی پہلی مرتبہ جڑا تینوں ترس آیا ہے کہ اس بچے دا کی بنے گا، شداد بدبخت ہوئی وہ بچہ سی، اے اوہی سی۔ میں اس تے کرم نوازیاں کیتیاں، اے بے سہارا سی، اس نو سہارا دیتا، تخت و تاج ملیا، دولت ملی، پھر اس نے میری قدرت نو للکاریا، ہن میں اس نو جنت کی میں مصنوعی دیکھ لین دیں۔ آج ساڑھے کل وقت ہے، آج سانو چنگے اعمال کر لینے چاہیے دل۔ اے مختصر جی زندگی ہے، دنیا کے اے مسافر منزل تیری قبر گئے، طے کر رہا گا جو تو دو دل کا یہ سفر گئے۔ دنیا کے اے مسافر، راول پنڈی دے وڈے قبرستانی جا کے دیکھو، جڑے بندے سمجھ دے جان ساڑھے تو بغیر نظام نہیں چلے گا، او بھی مٹی دے نیچے لیٹن، کچھ بھی نہیں ان کر سکتے۔ دنیا کے اے مسافر منزل تیری قبر گئے، طے کر رہا گا جو تو دو دل کا یہ سفر ہے۔ جب سے بنی ہے دنیا لاکھوں کروڑوں آئے، بندہ سمجھدا ہے میں کوئی وکھری چیز دنیا جا گئی لا لاؤں، بڑے بڑے آئے پہلوان رستم زماؤ، جرنل کرنل حکمران آئے، بڑے بڑے کلخیاں لے آئے۔ جب سے بنی گئے دنیا لاکھوں کروڑوں آئے، باقی رہا نہ کوئی مٹی میں سب سمائے، باقی رہا نہ کوئی مٹی میں سب سمائے۔ رکنا لگی یہاں پر جاری تیرا سفر گئے، دنیا کے اے مسافر منزل تیری قبر ہے، طے کر رہا گا جو تو دو دل کا یہ سفر ہے۔ مٹی کے پتلے تو لے مٹی میں ہے سمالا، مٹی کے پتلے تو لے مٹی میں گئے سمالا۔ ایک دن یہاں تو آیا، ایک دن یہاں سے جانا، ایک دن یہاں تو آیا، ایک دن یہاں سے جانا۔ رکنا لگی یہاں پر جاری تیرا سفر گئے، دنیا کے اے مسافر منزل تیری قبر ہے، طے کر رہا ہے جو تو دو دل کا یہ سفر گئے۔
حضور علیہ الصلوۃ والسلام یہ دعا منگیا کردے سن، اللہم انی اعوذ بک من عذاب القبر، مولا میں تیری بارگاہ دے وچوں عذاب قبر تو پناہ منگنا۔ کون ہے پوری کائنات لئی جنہاں نو اللہ نے رحمت بنا کے بھیجیے، تعلیم امت لئی حضور نے عذاب قبر تو پناہ منگی۔ اہل سنت دا عقیدہ ہے کہ نبی معصوم ہوندے، نبیاں کولوں گناہ نہیں ہوندے، حضور دی تے رحمت دا فیض پوریاں امتاں ساریاں امتاں نو ملے گا، پوری انسانیت نو ملے گا۔ آخری بات کریے عظمت مصطفیٰ دی موضوع اس لئی تاکہ حضور دا ذکر پاک اخیر تے میں کر کے بات ختم کرنا چاہنا۔ عنوان بھی محفل پاک دا ایشی اے تو اشال ثواب دی محفل دی، فکر آخرت دیاں گلاں آپ حضرات دے گوش گزار کر دیتیاں۔ ایک واقعہ عرض کر کے واز ختم کرنے ہاں۔ حضور دی رحمت دا فیض ساڈا ایمان ہے، ایتھے بھی گل حضور دی برکت نال پار لگنی ہے، اگلے جہان دے اندر بھی اگر گل پار لگنی ہے تے اللہ دے محبوب دی رحمت دی برکت ہے۔ اگر وجود سلامت لے اے بھی حضور دی رحمت دی برکت ہے۔ پہلیاں امتاں دے حوال پڑھو، صحیح مسلم دی روایت ہے، بنی اسرائیل دے لوگ چوہے بنائے گے، بندر بنائے گے، پہلیاں امتاں دے لوگ میں پڑھی ہے، اے صحیح مسلم وچ نہیں اور کتاباں پڑھی ہے، خنزیر بنائے گے، ہاتھی بنائے گے۔ بھئی پہلیاں قوماں دے لوگ اگر نبیاں دیاں گلاں نہیں مندے اللہ دا عذاب آندا ہے، شکلاں بدلا دتیاں جان، اللہ کے تباہ کر دیتے جان، اللہ کے کتے پتھراں دا عذاب، کتے طوفان نوح آندا ہے پوری قوم نو غرق کر جاندا ہے، کدھر لوط علیہ السلام دی قوم دیاں بستیاں حضرت جبریل امین پراں تے چک دین، بلندیاں تے لے جا کے الٹیاں کر دین۔ اس امت دے اندر پہلیاں امتاں والے سارے گناہ پائے جاندے، شکلاں محفوظ، ساڈے جسم سلامت۔ خبردار کوئی واعظ نہ سمجھے وہ تقریر پیا کردا ہے تے تاں عذاب نہیں آندا، کوئی سکالر، کوئی پیر، کوئی متقی، کوئی پرہیزگار، کوئی مجاہد اے نہ سمجھے اے انہاں دی عبادات، ریاضت، زہد و تقوی اور جہاد دی وجہ ہے کہ عذاب نہیں پیا ہوندا، اے نہ کسے دے علم دی وجہ ہے، نہ کسے دی عبادت دی وجہ ہے، ایک کوئی وجہ ہے کہ جسم سلامت نے حضور اللہ نے شان محبوب عطا کیتا ہے، جس دی شان ہے وما ارسلناک الا رحمت للعالمین۔ اللہ دے محبوب دی رحمت دی برکت ہے کہ جسم سلامت نے، شکلاں محفوظ نے۔ ایک دن رسول خدا فرمایا جبریل کیا تینوں میری رحمت دا فیض ملیا ہے؟ کتاب دا نام بیانات سیرت جلد دوسری، لکھن والا دوسری جماعت دا علامہ، تنقید نہیں حوالہ ہے، اس اندر بات درج ہے۔ جی حضور ملیا ہے، تواڈے آن تو پہلے جبریل عرض کر دین میں ڈردا رہندا سی کی بنے گا، پر سونیاں جدوں تسی آئے ہو اللہ نے تواڈی رحمت دا ذکر قرآن دے اندر کیتا ہے، جبریل نو تسلیاں مل گئیاں نے۔ جڑی بات عرض کرنا چاہنا، پھر جبریل آئے بارگاہ مصطفیٰ دی اندر، کیونکہ جبریل آندے رہندے سن، حضور دے چہرہ پاک دی زیارت لئی بھی آ جایا کردے سن۔ اللہ نے محبوب نو عظمتاں بڑیاں عطا کیتیاں، اسی تا کہنے ہاں سونے محمد ورگا صلی اللہ علیہ وآلہ وسلم، سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسمیں جگتے ملدی مثال کوئی نہیں، جگتے باغاراں آیاں رب دا حبیب آیا، دکھیاں بیماراں لئیو
بن کے طبیب آیا روندے غساون والا دکھیاں تے یتیماں نال پیار کرن والے آقا روندے غساون والا اجڑے وساون والا مائی گلی ماندیو بھاگی جگاون والا ایڈیاں شاناں والا آنا گن لال کوئی نہیں اللہ دی قسمیں جگتے ملدی مثال کوئی نہیں جبریل حضور دی بارگاہ حاضر نے جہنم دے طبقیاں دا تذکرہ کر دین سرکار دی بارگاہ 7ویں درجے چرز کر دین حضور منافقاں تے عذاب ہو رہی ہے 6ویں درجے دے اندر مشرکاں تے عذاب ہو رہی ہے 5ویں درجے دے اندر چند سورج دی پوجا کرن والیاں تے عذاب ہو رہی ہے 4تھے درجے دے اندر مجوسیاں تے 3 اندر یہودیاں تے 2 اندر نصرانیاں تے رہ گیا بیان کرن اندر آخری درجہ اتوں پہلا درجہ عرض کردے نے حضور اس درجے دے اندر تہاڈی امت دے گناہگاراں تے عذاب آوندا پیا ہے اتنی گل کر کے جبریل تا چلے گئے تیرے تے میرے نبی دیاں پاک اکھاں دے اندر آنسواں دی جھڑی لگ گئی امت دے غم اندر حضور رون لگے نماز ادا کر دین حجرہ پاک اندر چلے جان دین ایک دن گزریا کفیت یہ دوسرا دیاڑا آ گیا کفیت یہ تیسرا دن آیا یہ بات بھی بیانات سیرت اندر انجی درجے جی میں بیان کر رہے ہوں تیسرا دن لایا آج اصحاب پریشان ہو گئے کی گل حضور کیوں پہ روندیں نماز پڑھ دیں حجرے چلے جاندیں تمام صحابہ صدیق اکبر دی بارگاہ چرز کر دیں پتہ کرو کی وجہ حضور کیوں پہ روندیں صدیق پاک آئے دروازے تے دستک دیتی لبیک یا رسول اللہ سونے ابو بکر حاضر ہے نہ جواب ملیا نہ دروازہ کھلا روندے واپس آئے حضرت عمر نو بھیجیا انہاں بھی دستک دیتی نہ جواب ملیا نہ دروازہ کھلا حضرت عمر نے حضرت سلمان نو بھیجیا انہاں بھی دستک دیتی نہ جواب ملیا نہ دروازہ کھلا انہاں آ کے مولا علی دی بارگاہ چرچ کی تھی تسی اخی رسول ہو داماد رسول ہو تسی جاؤ ہو سکتا ہے تواڈے جان نال دروازہ کھل جائے مولا علی فرمایا جاواں گا پر کلا نہیں جاواں گا اگر کلیاں جایاں دروازہ کھلنا ہوندا پاک صدیق دے جان نال کھل جاندا پاک عمر دے جان نال کھل جاندا اے سلمان تیرے جان نال کھل جاندا مینوں پتہ ہے دروازہ کنج کھلے گا حضور دھیاں نال بڑا پیار کر دین بیٹیاں نال بڑی محبت کر دین میں گھر جانا سیدہ زہرا بتول نو لے کے آنا پاک رسول دی پاک لختے جگر آئے گی دروازہ حجرہ پاک دا کھل جائے گا مولا علی گھر آئے سیدہ زہرا پہلی پیاں رونیاں حضور رون تے حضور دے جگر دا ٹکڑا نہ روئے حضور نو تا دھیاں نال پیاری بڑا سی میرے نبی بدر دے میدان تو واپس آ رہے سن مدینے دے اندر حضرت رقیہ دا وصال ہو گیا حضرت عثمان تدفین کر چکے سن یعنی دفن کر چکے سن جنت البقیع دے اندر جدوں سرکار مدینے پہنچے حضور گھر نہیں گئے سیدھے قبرستان بیٹی دی مزار تے آئے میرا نبی دھیاں دیاں قبراں تے جا کے روئے ام کلثوم نو فرمانا دھیے میں تیرا نکاح عثمان دے نال کیتا ہے اس دی شکل اللہ دے خلیل پیغمبر دے نال مل دیئے سیدہ زینب نو سینہ نال لا کے رون لگ جانا اے سب تو چھوٹی بیٹی سیدہ زہرا بطول نے انہاں دا تا استقبال بھی کھلو کے کیتا ہے حضور رون تے سیدہ زہرا بطول نہ رون اے کس طرح سکتا ہے سیدہ زہرا پاک مولا علی فرمایا آؤ نہ ذرا برقع پہن کے سرکار پہ رون دن دروازہ نہیں پیا کھل دو ہو سکتا ہے تواڈے آن نال کھل جائے سیدہ آئیوں حجرہ پاک دے دروازے تے آ کے عرض کر دیاں ابو جان دروازہ کھولو بطول آئیے زہرا آئیے میرے نبی دیاں کلاں اندر جدوں آواز پئیے کہ ابو جان دروازہ کھولو بطول آئیے تواڈیاں بیٹیاں تواڈے لئی رحمت میریاں بیٹیاں میرے واسطے رحمت
اے دستک دین علی بطول کون ہے؟ اے اس نبی لئی رحمت ہے جڑا نبی پوری کائنات لئی رحمت بن کے آیا ہے۔ سیدہ زہرا پاک دروازہ رسول تین حضور دیاں گلاں درواز پئی، سرکار روندیاں روندیاں دروازہ کھولیا، سیدہ دا متھا چومیا، سینے نال لایا، عرض کر دیاں نے ابو جان کیوں پہ روندے ہو؟ فرمایا دھیے امت دے غم وچ پیا رونا، پھر سر سجدے چ رکھیا رونا شروع کر دیتا۔ سیدہ ہاتھ اٹھائے اللہ دی بارگاہ دی اندر، مولا ابا جان دا رونا ویکھیا نہیں جانلا، میرے باپ دی امت دی بخشش فرما۔ اللہ قرآن دا نزول فرمائے والا سوف یعطیک ربک فترضی، سونیا اتنا دیاں گے تو راضی ہو جائے گا۔ پوچھیا گیا حضور کنج راضی ہوو گے؟ فرمایا ساری امت بخشوا کے پھر راضی ہوا گا۔ اتنا امت نال پیار ہے اللہ دے محبوب نو۔ آج سانو بھی چاہیے پیغام ہے اسی بھی حضور دیاں گلاں نال پیار کریے۔ ساڈے دعوے ہیں کہ اسی اللہ نال بڑا پیار کردے ہیں، رسول اللہ نال بڑی محبت کردے ہیں۔ یہ تا دعویٰ ہے کہ اللہ رسول نو مننے ہیں، پر اللہ رسول دی بات نہیں بندے مننے۔ اللہ رسول نو منن دا دعویٰ ہے، رب رسول دی بات نہیں مننے۔ اس لیے پریشانیاں وما اصابکم من مصیبہ فبما کسبت ایدیکم ویعفو عن کثیر، فرمایا کہ تواڈے تے مصیبتاں پریشانیاں بیماریاں جڑیاں مسلط کیتیاں جاندیاں برے عملاں دی وجہ تے۔ قرآن ہے آج بندے پریشان نے، رزق دی بے برکتی تو بندے پریشان نے۔ کیوں پریشان نے؟ صحیح معنی قرآن دی تلاوت نہیں کردے۔ موسیقی روح دی غذا ہے، کئی کرم والے بھی کہندے، کون کہندا ہے موسیقی روح دی غذا ہے؟ روح دی غذا اللہ دا قرآن ہے یا رسول اللہ دا فرمان ہے۔ قرآن پڑھ دے، ہر بندے کو اعلیٰ موبائل ہے تے صبح صبح سورہ رحمان سنو، سورہ یاسین سنو۔ روز جدو بندہ سورت رحمان سنے گا 6 مہینے تک سندا رہے تے انہوں ادھی انجی یاد ہو جائے گی۔ جدید دور ہے، استعمال کرو، قرآن پڑھو، سنو قرآن۔ قرآن سننا بھی عبادت ہے، پڑھنا بھی عبادت ہے، ویکھنا بھی عبادت ہے۔ بندے پڑھ دے نہیں، اتو جہلی عاملاں دے ٹائے چڑھ دے، جا کے کہندے نے کام نہیں پیا چلدا حساب لا۔ وہ حساب لاؤن لئی تے بیٹھے نے، ہور کد لئی بیٹھے؟ وہ کہندے نے حساب لاؤن لئی تھوڑی جی انج پیلسن گھمان دے، کہندے نے تیرا رزق بن دیتا ہے۔ کون ہے جڑا رزق بننے؟ رازق اللہ دی ذات ہے۔ روایاتی چاہتا ہے کہ رزق بندے نو انج تلاش کرتا ہے جی میں موت بندے نو تلاش کرتا ہے، لیکن یہ عالمی اسباب ہے۔ رزق بھی اللہ نے اسباب دے نال جوڑے ہے، سبب دے نال ہے۔ گھر بیٹھے ہیں تو نہیں نہ گل بننی، کوئی محنت کرنی پے گی، نکلنا پے گا۔ اسباب ہے، یہ عالمی اسباب ہے، سبب نال ہے سارا طریقہ۔ دعا مانگ اللہ دی بارگاہ، فرمایا کہ جڑا ماں باپ لی حدیث پاک کے چاہے دعا منگدا ہے اللہ دے رزق وچ برکتاں ڈال دیندا ہے۔ برکتاں ہیں یا نہیں؟ بندے حاصل نہیں کرتے تے جڑے گالاں کڈدے ماں باپ نو انہاں نو رزق دی برکت ملے گی؟ جنہاں لئی دعا کیتیاں رزق وچ برکت ہے تے انہاں نو گالاں کڈیاں رزق دیاں بے برکتیاں نہیں ہون گیاں تے ہور کی ہوئے؟ جہلی عاملاں کول جاندے نے حساب لا، وہ پھر حساب لاوندا کہندا تیرا رزق بن دیتا ہے۔ کون ہے جڑا رزق بننے؟ رازق اللہ دی ذات ہے۔ کہندا کھلے گا کینج ہوں؟ کہندا 11,000 دا تویز لکھاں گا زعفران نال تے کھل جائے گا۔ تے وہ کام اپنا نہیں چلدا۔ منیر یوسفی صاحب لکھدے نے 11,000 اونوں دے کے اودا چلا کے آ جائے وی لے ہن موج کر 4 دیہڑے۔ اے تا قوم دی حالت ہے۔ رزق کوئی بھی نہیں بن سکتا، پتھر وچ کیڑیاں دے رزق دا بھی انتظام رب ذوالجلال کر دے۔ یہ ٹیوے لاؤندے نے، اے جڑے جہلی عمل نے۔ ممبر رسول تے بہ کے میں ہر جگہ موقع ملے یہی گل کردا، گل کر رہے ہیں شاید کسی دے دل وچ اتر جائے۔ یہ ٹیوے لاؤندے نے، رزق کوئی نہیں بن سکتا۔ رازق اللہ دی ذات ہے تے ہن معاذ اللہ کوئی رب تو ڈاڈا ہے جڑا رزق بن لے گا؟ تے جے منیا تے دا شرکیہ عقیدہ ہے، دین ایمان جاندا لگے گا، کوئی رزق نہیں بن سکتا۔
جیلی عاملہ کو یہ تو ٹیوے لاؤندے. ایک خاتون اپنے شوہر نال آئی. میرا کیونکہ ایک بات دادے تو سلسلہ ہے, اس ذہن نال لوگ آ جاندے دعا لئی, ورنہ گل بات کوئی نہیں. خاتون آئی شوہر نال, کہن لگی اسی اپنے گھر دا حساب لوایا بھی آ برکت کوئی نہیں گھر وچ ایک جیلی عامل تو بھی کی وجہ ہے. تے او جیلی عامل کہن لگا سچی گل ہے جویں انہاں مینوں سنائی بھی جیلی عامل کہن لگا 6 مہینے ہو گئے تیری سس نے تینوں تویز پائے. بی بی بڑی سیانی سی, انہیں بھی اگوں گل سچی کی. انہوں نے کہا خدا دا خوف کر, انہوں مری نو 5 سال ہو گئے, وہ قبراں چ تویز پا گئی. انج ٹیوے لاؤندے تینوں رات نو ڈر لگدا ہے. انسان تا اپنے سائے تو بھی ڈر جاندا ہے. تو اپنے آپ نال گلاں کردا ہے, کیڑا بندہ جڑا اپنے آپ نال گلاں نہیں کردا. اس لئی انج دیاں گلاں کر کے بندیاں نو نفسیاتی طور تے قابو کر لیندے. روز دا کام یہ ہوندا ہے. تو دکاندار بھی کہندا ہے اے شے جڑی ہے یہ وکدی نہیں پئی, آخری پیس ہے دوبارہ نہیں آنا لے جا. اصل وہ وکدی نہیں ہوندی تے جے ایڈا قیمتی ہوئے تو اپنے لئی نہ رکھے. تے گل سنان دا ایک طریقہ ہوندا ہے بندیاں نو پسان دا. اس لئی انج دیاں تو جان چھڑاؤ, ماں باپ دی خدمت کرو. پیر صاحب آ جان تا گڈی دیاں ٹائراں تھلے بھی کلین, اتے پھلاں دی برسات, کدی ماں باپ دے ہتھاں دے بھی بوسے لے لیا کر. لیا کوئی روئے زمین دا عالم جڑا ہے بات لکھ دے, وہ اجر اللہ نے پیر دے ہاتھاں چمنے چ نہیں رکھیا جڑا ماں باپ دے ہاتھ چمنے چ اولاد لئی اللہ نے اجر رکھ دیتا ہے. میں تفسیر نور الامین وچ پڑھیا ہے 70 ولیاں دی دعا ایک پاسے, ماں دی دعا 17 ولیاں نالوں زیادہ درجہ رکھتی.